السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے آ، سرفا کر کے ستی تے روٹی کھا گئی کتی۔ ایتھے اوہ حساب بنیا ساڈے ملک چ کہ اللہ پاک دولت پیسہ ہر اک نوں دیوے، لیکن اوہناں نوں خرچن دا حوصلہ وی دیوے، بئی کسے حقدار نوں، کسے ماڑا کوئی رشتے دار آ، کوئی دھی پت اوہدا، تے اوہنوں کسے کم کار تے کسے آہرے لوا دیوے، کسے دی کوئی دھی جوان آ، ہیں، اوہدا کوئی فرض ادا کر دیوے، ہیں۔ اوہ ماڑے لوک جیہڑے آ نا، جیہڑے حقدار آ، اوہناں دا حق وی بندا، ہیں۔ ایہہ نہیں بئی نہیں۔ ہن ایتھے حساب کتاب ایہہ بنیا بئی اوہ تگڑے لوک، اینا اینا پیسہ، اینا اینا دولت، بینک بیلنس تے گڈیاں لئی پھردے، مگر کسے یتیم، غریب، مسکین دا کوئی خیال نہیں کسے نوں، ہیں۔ اوہ اک ایداں ای بندہ وا تے اوہنے بینک دے وچ نا پیسے رکھے 1 سال واسطے کہ 5 سال واسطے، ہیں۔ اوہ بینک چ پیسے رکھائے آ لکھاں روپیہ، آپ لوکاں کول ادھار منگ منگ کے گزارا کردا پھردا، ہیں۔ اوہ تیرے بینک بیلنس دا، اوہناں لکھاں روپیاں دا کی فائدہ جیہڑا کہ توں آپ لوکاں دے کولوں ادھار منگ کے گزارے کردا پھردا، ہیں۔ ایداں دے بندیاں دی کمائی فیر جیہڑے نا ہور ای لوک کھاندے آ، فیر اوہ آپ نہیں کھاندے، ہیں۔ جداں کہ ہن ساڈے پاکستان دے وچ ای حال لا لو کہ ایہہ کساناں دا ہویا کہ کسان اینی محنت کرن ڈیا، سب توں زیادہ محنت کسان کردا، زمیندار سب توں زیادہ محنت ایہہ کردے۔ گرمی ہووے، ہاڑ ہووے، سیال ہووے، سردی ہووے، ٹھیک ہے، کسان محنت ای کردا۔ لیکن پلن کیہڑے ڈئے آ؟ وڈے وڈے ڈھڈاں والے جیہڑے اتے بیٹھے آ۔ ایہو ای حال فیر ایداں دے بندے دا ہوندا، جیہڑا نا پیسہ جوڑ جوڑ کے، جوڑ جوڑ کے رکھی جانا۔ کسے ماڑے غریب تے کی خرچ کرنا، اپنی ذات تے وی نہیں خرچ کردا بئی اپنے واسطے خرچ کر لوے۔ گل ایداں ای ہے بئی جداں نا اوہ سیانے کہندے بئی گھر دے وچ دھی پت جوان ہووے تے اتوں ہووے غریبی، ایہدے ورگا دکھ کوئی نہیں۔ تے تسیں کسے غریب دی دھی بھین ویاہ دیو، ہیں، کسے دا پت کوئی جوان آ، اوہنوں کوئی آہرے لا دیو، نہیں۔ ایداں دے بندیاں دی فیر کمائی ایداں ہور ای لوک کھاندے نیں۔ کوئی جداں اک اوہ بندہ سی نا، اوہ اک بڑی اک لینڈ کروزر تے گڈی دے اتے واہوا سوٹ بوٹ پایا، ہیں، لٹھا چھنڈیا اوہنے، تے قصائی دے کول گیا، اوہنوں جا کے کہندا، "کلو گوشت تول دیو جی۔" اوہنے کہیا، "جی ٹھیک ہے۔" اینے نوں اک ٹٹے جیہے ڈالے دے اتے بندہ اتریا تے اوہ آن کے کہندا، "جی 5 کلو گوشت تے 2 کلو قیمہ تول دے۔" اوہنے کہیا، "جی ٹھیک ہے۔" اوہ ہن 5 کلو گوشت تے 2 کلو قیمہ لے کے جدوں تر پیا تے اوہ بندہ اوتھے کھڑا جیہڑا پہلوں سی۔ اوہنے قصائی نوں پچھیا، اوہنے کہیا بئی ایہہ بندہ کی کم کردا جیہڑا 5 کلو گوشت تے 2 کلو قیمہ لے گیا، ہیں، ڈالا ٹٹا جیہا ایہدے کول۔ اوہنے آکھیا بئی ایہہ جی کچھ وی نہیں کردا، ایہہ ویہلا وا۔ اوہ حیران۔ اوہنے کہیا، "ویہلا آ تے اینا پیسہ کتھوں آؤندا؟" اوہنے کہیا، "جی ایہہ شہر دے وچ جیہڑی کوئی بندہ لینڈ لارڈ مر جاندا نا، ایہہ اوہدی زنانی نال، اوہدی تیویں نال نکاح کر لیندا مڑ کے، تے اوہناں دے پیسیاں تے عیش کردا ہے۔" ہن کہندا تن بیواواں نے شادی کیتی آ، اوہناں دے پیسے تے عیش کرن ڈیا، ہیں۔ اوہ کہندا بئی قصائی نوں دوا دو کہن لگا، کہندا، "5 کلو گوشت، 2 کلو قیمہ دے مینوں وی۔" لے لیا، لے کے گھر چلا گیا۔ اوہدی تیویں نے ہن پچھیا بئی توں 5 کلو گوشت تے 2 کلو قیمہ لے کے آ گیا، میں تاں تینوں کلو گوشت لین دا کہیا سی۔ اوہنے کہیا، "بھلیے لوکے، میری کمائی آ، کھاؤ پیو جداں مرضی عیش کرو، ساڈا وا، اسیں کھانا آ۔" اوہ کہندی بئی تیرا ای آ سارا کچھ، اپنا ای آ، آپاں ای کھانا، کیہڑا کسے ہور نے کھانا؟ اوہ کہندا، "نہ بھلیے لوکے، ایتھے اک ٹٹے جیہے ڈالے والا وی تریا پھردا۔"